شكريا مهرباني رانا محمد اشرف صاحب سمندري والے چودھری شمران بھٹی صاحب صاحب کا کمیٹی پلیئر انتہائی شکریہ مہربانی آئے مبارک علی دے قاسم علی پتر مبارک دی سپیڈ بڑی ہے توجہ کر دیجیے جی
استاد محبوب صاحب گرو جی مہربانی شکریہ جی کمانڈر دا نام شانی خان لکھا پیرا نام رانا مرنی او پے گئے جو Oh!
موسيقى